صبح قیامت تک بڑیاں بڑیاں جماعتاں دے لیڈر آون گے، لیکن لبیک والے ہمیشہ سینہ چوڑا کر کے آکھن گے اسی اس لیڈر دی جماعت دے ممبر جنہیں ویل چیئر تے بہ کے گرفتاری دے دیا سوٹیاں رسول اللہ دے نا تے کھاندیاں وی آکھیا سی انج وی سجن واہ واہ انج وی سجن واہ لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ انج وی سجن واہ واہ انج وی سجن یہی پیغام دیتا ساڑھے استادہ نے باویں جناب اعلیٰ تھانہ کوتوالی ہوئے باویں سی آئی ماڈل ٹاؤن ہوئے باویں کوٹ لکھپت ہوئے باویں ریوان دے بھی دے نوڑا باویں جیل دے 6 مہینے ہوڑا اسا جیل دی کوٹھڑی کدی رسول اللہ دے ذکر بغیر نہیں دیکھی اسی حضور دے ذکر تو خالی کدی ایک کوٹھڑی نہیں دیکھی اتھے بھی بہ کے میں نو کہہ دے سانا چل تو مولانا کافی نہ کلام سنا میں تینو امام حسن دی روایت حلیہ شریف والی سنا اتھے بھی روزانہ ایک واری کہہ دے سانا تو بیٹھا تو جناب اعلیٰ سید کفایت علی سنا سید کفایت علی کافی دی گل کر تو امام احمد ابن حنبل دی گل سنا تے میں تینو بدلے دے اندر مولا علی المرتضی شیر خدا والی روایت سنا جناب اعلیٰ اتھے بھی ہوئی گلہ دیا سر جناب اعلیٰ سردیاں جتنیاں ودیاں جاڑیاں سینے میں چشکے رسالت دے جذبات اور ودے جانے ساری رات برستی بارش تے جلدی جناب اعلیٰ تیز ہوا ودے اللہ روی بابا سانو ایک گل کردہ رہا یاد رکھ لو تو میں کہنا استاد جی ایک قدم مکڑیاں نے راتا استاد فرما دے یار دعا کر اللہ کرے جے اللہ سانو ایتھے موت دے دے وے تھے کیا ہی کہنے لوگ آکھنا کم از کم لوگاں نو پتہ لگے ابو حنیفہ پاک دے منن والے مکے نہیں اج بھی ابو حنیفہ دی سنت ادا کرن والے موجود رہے جنہاں دی اللہ شان جیل وچوں نکلنیاں نے تو پھر بھی رسول اللہ دیاں گلاں کر دے رہے باقی رہی گل جیل دی باقی رہی گل سردی دی باقی رہی گل حالات دی تے اتنا یاد رکھے انہاں دی مرضی بغیر نہیں ہونا جنہاں دی دین واسطے ہسی آئے پھر رہے ہو تے جے رب تے رسول دی یہی رضا ہے تے جے سونا میرے دکھ وچ راضی جے سونا میرے دکھ وچ راضی اسی سکھ ہونا تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے اسی نہیں سی جناب اعلیٰ اس سعادت دے جناب کہ اسی آخر دم تک بابا جی دلال رہ دے میں لکھا سلام پیش کرنا سید بادشاہ نو جنہاں اپنی ضمانت رو ریجیکٹ کرا کیا کیا مچل کے جمع نہ کرنا اسی بابے ہونا نال رہنا آیا اسی حضرت دے نالی باہر آنا آیا آخر دم تک میں نے استاد انہوں دعاواں دے دے رہے جدو تنہائی دے اندر بھی جناب گل کدیاں دیا شاہ صاحب دی ادب موجودگی دے اندر تے میں اس لج پالا تے احسان یاد رکھنا لے احسان من جناب اعلیٰ اس شخصیت دے الفاظ سنے انہاں کیا میں ایویں کدی کدی جناب اعلیٰ نظرہ پھیر کے بھی کئی باری ویکھے چلو میرے سامنے شاہ جی جناب اعلیٰ حوصلہ کر کے بیٹھے ہونا میں منہ پھیرا تے پتہ نہیں کسے اور لہجے دے اللہ لیکن کہہ دے اللہ دی قسم ہے انہاں دا لہجہ دیکھ کے میں سوچنا نا اج صدیاں بعد جے امام حسین دی اولاد اتنی دلیر ہے کربلا دے میدان لے اندر میرے امام دی دلیری دا کی عالم ہوئے گا
میں کہنا ہونا کہ جناب آلہ ایتی اولاد رہا او میرے امام سن اسا صدیاں بعد دیکھیا یہ مولا حسین دا خادم حسین اتنا دلیر رہا تے 14 صدیاں پہلے یا پونے 14 صدیاں پہلے کربلا دی تتی ریت دے ہوتے جناب آلہ ساڑا مولا حسین کتنا دلیر ہو سی آجے میں تے دنیا نہیں کہہ رہی کہ اے حسین ابن علی تیرا زمانہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا اور قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو وہ لوگ نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت باقی جگر گوشہ قبلہ امیر المجاہدین صاحبزادہ محمد سعد حسین رضوی مرکزی امیر تحریک لبیک یا رسول اللہ پاکستان شیر دا پتر بھی شیر دلیر دا پتر بھی دلیر آپ ایک گل کر دے ہوندے نے اور مبنی بر حقیقت کر دے نے کہ بھائی عالم بھی بڑے آنگے لیڈر بھی بڑے آنگے تے صوفی بھی بڑے آنگے مدرس بھی بڑے آنگے لیکن ایک کو شخصیت جڑا لیڈر بھی ہوئے مدرس بھی ہوئے استاد بھی ہوئے پیر بھی ہوئے تے دلیر بھی ہوئے شاید انہاں ساریاں خوبیاں دا جڑا ہے نا مجموعہ وہ پھر مالک وہ بھیجن دے ہوتے آوے تے انہیں وارگاہ کمی کوئی نہیں لیکن جو ساڑیاں نظرانے سرے دست کوئی دور دور تک ایسی صورتحال نظر نہیں آ رہی وہ ہستی جنہیں اندر دلیری اتنی ہوئے کہ آپ پہلی بار جس وقت رہائی تحریک سی انہوں گل کل قبلہ فیضی صاحب سنا رہے سن علامہ غلام عباس فیضی صاحب ناظم اعلیٰ شمالی پنجاب کہہ رہے سن کہ حضرت پہنچے تھے جس ٹائم ڈی ایس پی نے سامنے گل کر رہا سی حضرت نے انہوں کو کھریاں کھریاں سنائیاں کہ بھی تینوں کوئی شرم حیا نہیں یہ وہ اس طرح اتنی دیر موبائل وجہ کوئی دوسرا جڑا ایک موبائل ظاہر سی انہوں نے لے لیا تو دوسرا ویس کوٹے سی آپ نے جناب انہوں دسیا جس بھی بندے دا فون سی کہ اسی تھانہ کوتوالیاں تے کپڑے وغیرہ پہنچا دے ہوتے تو انہیں کہنے لگا آپ کے پاس فون کیسے تو سادہ فرمت تیری ہمت ہے تو لے کے دکھا اے گل تھانے دے اندر بہ کے ہر بندہ نہیں کر سکتا اور ایک سپاہی نو کیا انہیں کہ کھولا جس طرح مولوی صاحب تو جناب کھولو جی فون تو ایک جندے والی اشارہ کیتا نا استاد کیا اے تے نہیں آ سکتا کیونکہ حلالی ماں دا پتر ہے کسی حرامی نو بھیج اے نہیں آئے گا وہ بندہ اوتھے ہی 2 قدم پیچھے ہٹ گیا انہیں کہ سر سوری تے خیر وہ شرمندہ ہو کے باہر چلا گیا ڈی ایس پی بعد جا کے انہیں بڑی کلاس لئی ہوندی انہیں کہا سر میں تو انہوں دس نہیں سکتا اس بابے دے چہرے تے اتنا جلال سی کہ میں انہوں لگ رہا سی میں 2 قدم اگے پڑدا تے میرا رہنا کچھ نہیں سی اور پھر انہیں حضرت نو بعد جا کے جدو ملیا نا ہاتھ چم کے کہندا خدا دی قسم ہے قبلہ رضوی صاحب میں نے استعفیٰ لکھنا پیندا میں لکھ دینا سی نوکری چھڑ دینی سی پر میں تواڈے نال بدتمیزی نہیں سی کرنی